نہ کہیں پیغمبر نہ کہیں نبی نہ پیغمبر کی جھوکتے، نہ مجلس میلاد موقع نہ کہیں بے سجوکتے، سادات اے عقیدہ فیصلہ بھی ہے اٹل، قرآن صحیح پڑھیندہ ہے نیدے دی لوگ تے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا ہی بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ سادات اے عقیدہ فیصلہ بھی ہے اٹل، قرآن صحیح پڑھیندہ ہے نیدے دی لوگ تے۔ ہے کوئی ایک ہاں جوان جیڑا ستم دی سولی تے چڑھ لکھاوے، صبر دا صدقوں ثبوت دیں جے جفا دے کھنڈر تے کھڑ لکھاوے، ہزار لشکر دے سامنے بھی کہ بھکا پیاسا تا لڑ دکھاوے، وہ نرم نازک نفیس تن کو بھی ریت تتی تے کڑھ دکھاوے، وہ کربلا دی زمین بنجر وانگ جنت تے جڑ دکھاوے، ہے کاری کوئی قرات دا جو قرآن نیدے تے پڑھ دکھاوے، سبحان اللہ، ہے کاری کوئی قرات دا جو قرآن نیدے تے پڑھ دکھاوے، نہ کہیں نبی نہ پیامبر دا اے حوصلہ ہے نتاب دم ہے، خدا دے پرچے کو حل کرنا حسین ابن علی دا کم ہے۔ سبحان اللہ، بے شک بے شک۔ اے کون جیڑا جلا وطن تی تے کربلا چاہتی مدی آندے، اے کون ظلمت دے دشت دے وچ صبر دے دامن کو اڈی آندے، اے کون جیڑا قضا دے پاٹھے او کھوٹ قاسم کو سڈی آندے، اے کون جیڑا ضعیف مونجھے تے لاش اکبر دی لڈی آندے، اے دل منے دے حسین ہو سی بھی آئی جگرے دا لال کوئی نہیں، اے تن 72 شہید توڑے بلاوی رنجو ملال کوئی نہیں۔ سبحان اللہ، بے شک۔